موقع تے سرکار دے میلاد پاک دی اس پاک بزم دا اہتمام کیتا گیا جدے اندر تسا میں سارے حاضر ہاں دعا فرماؤ میرا اللہ اپنے محبوب دے صدقے آپا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے اللہ اپنے محبوب دے صدقے سٹیج دے اتے جتنے بھی علماء کرام سادات کرام مشایخ اعظام اور پنڈال دے اندر جتنے بھی حضور دے نوکر بیٹھے ہو میرا مالک سب دا تشریف لے آنا اس پاک بزم میں حاضر ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ایک دو باری با آواز بلند درود پڑھو میں اپنی نوکری دا آغاز کرنا کوئی بھی آواز خاموش نہ ہوئے با آواز بلند ذرا درود پڑھو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نور من نور اللہ وعلا آلکہ وصحابکہ یا محمد رسول اللہ محفل نہیں بے جناب بندے تھکے بیٹھے ہوئے آپ جے اگر دیگر رلے گوڑے پھاد لین تے مڑ شام تو بعد اپنا کی بن سی گوڑے چھوڑ دے ہوئے اپنے نو کوئی نہیں لے جاندہ گوڑے اٹھا کر کے تے ہاتھ بلند کر کے ذرا پڑھو الصلاة والسلام علیکہ یا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ تسی بھی انہیں درود پڑھو خانجی بھی انہیں پڑھے ہیں باواز بلند الصلاة الحمدللہ الحمدللہ رب العالمین سبحان والصلاة والسلام علی سید الاشرف الانبیاء والمرسلین وعلا آلہ وأصحابه وأزواجه وبناته وعلماء ملته خصوصا اہل سنته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم آؤ میرے آقا دنال پیار کرنے والے حضور دے غلاموں شماری سالت دے پروانوں سرکار دی پاک بزم دے وچان والوں آج دی محفل سجائی گئی ہے پوچھن والے نے پوچھا یار آج خیر 12 ربیع الاول نو سرکار دی محفل سجا کے بیٹھے ہو اے دی وجہ کی ہے غرض و غایت کی ہے اے آج محفل کیوں سجائی ہے آؤ جڑا جواب دینا ہے توجہ کرے آجے میں کیا آج دی محفل اس پاروں سجائی ہے چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا آؤ میرے
نبی دے نال پیار فرمان والے حضور دے غلامو ایو اج دا دن میں صبح دا ٹائم ہے جناب جبریل پاک عالم تخیل دی دنیا پرواز کیتی صدا لوندا پھردا ہے جدوں کن لایا تے ای آواز پئی آوے چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا نا حالے میں جناب والا مطمئن نہیں ہویا توڑے تے ذرا محبت نال ذوق نال گوڑے چھوڑ کے نبی دی محبت ہاتھ جا کے ہر بندہ لب کھولے میٹھا میٹھا بولے آنکھیں چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چلا حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا چڑھ پیا فلک تے چن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا آؤ میرے نبی دے نال پیار فرمان والے ہو میں پوچھیا عالم تخیل دی دنیا چ اے جبریل اے جس نبی دے آون دیا بشارتاں پیا دینا ہے جس نبی دا آونا بیان پیا کرنا ہے اے دیا شانہ کی نے آیا کتوں ہے توجہ ہوئے میرے نبی دے نال پیار کرنا والے ہو جناب جبریل امین صدا لا کے آتا ہے کن تو کنزن والا کن تو کنزن والا ہر تھا کرنے اجالا اوے کن تو کنزن والا ہر تھا کرنے اجالا نور نور ہے بدن حضور پاک دا نور نور ہے بدن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا آؤ میرے نبی دے نال پیار فرمان والے ہو عالم تخیل دی دنیا چ پرواز کی تے آواز آ رہی ہے اے روشن روشن عالم سارا روشن روشن اے عالم سارا آ گیا سونا اے راج دلارا آ گیا سونا راج دلارا ذکر ہے چمن چمن حضور پاک دا ذکر ہے چمن چمن حضور پاک دا عرش فرش تے جشن حضور پاک دا نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین حضرات اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کروڑہ مرتبہ درود و سلام دا نظرانہ بارگاہ سید عالم نور مجسم شافی روز جزا مالک ہرد و سرا آمند لال مدینے دے تاجدار امت دے غمخار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک مقدس طیب طاہر اطہر اکمل بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد دعا گوہاں خالق کائنات مالک ارض و سماوات تواڈی میری سب دی حاضری اللہ اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے جو موضوع میرے ذمہ لگایا گیا ہے میں اس موضوع دے مطابق ہی آپ احباب دے نال گفتگو کرن دی سعادت حاصل کرانگا دعا فرمانا اللہ تبارک و تعالی میری زبان تے کلمہ حق نصیب فرماوے اور حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت و عظمت حضور دی ختم نبوت اور دین اسلام دی سر بلند
بلندی واسطے سانو دن رات محنت کرن دی میرا مالک توفیق عطا فرمائے حضور دے غلامو شمع رسالت دے پروانو اے نبی پاک دا میلاد منایا ہے حضور دا جشن منایا ہے سوال کرنا والا بندہ سوال کر سکتا ہے بھی حضور دا میلاد پہ مناندے ہو کیا یہ قرآن وچ ہے اچھا تھوڑا جا سر ہلاؤ میں پتہ لگے بھئی میں قبرستان وچ نہیں بیٹھا بلکہ بندیاں دے وچ بیٹھا تے جاگ دے ہویا بندیاں دے وچ بیٹھا اے آخری بندے تک ایک بار ہاتھ بلند کر کے فرماؤ سبحان اللہ اے اس پارو نہیں میں جناب تو انو ہاتھ اتا پیا کرواندہ تو انو تکلیف دین واسطے نہیں بلکہ صرف اس واسطے کہ اے ہاتھ جڑے نہ قیامت آلے دے ساڑھے حق کچ گواہی دین جو کہ ہو جان کچھ نہ کچھ تے ساڑھے پلے ہوئے نہ بھی ہاتھ ساڑھے حق کچ گواہی دے تے جی اگر ایک کوئی پرابلم ہوندہ کوئی مسئلہ ہوندہ تے فیض آباد بابا جی ہاتھ کدی نہ چوان دے تھوڑا جا ہولی ہولی بولے آجے حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں اس واسطے اے مقدر تے نصیب دی بات ہے کہ مالک نے میلاد بھی ساڑھے حصے چ رکھے ہے میلاد حضور دا رب العالمین خالق کائنات نے ساڑھے حصے چ رکھے ہے اسی قرآن تو ثابت کر سکنے ہاں کہ حضور دا میلاد قرآن دے وچ موجود ہے اللہ سبحان اللہ حضور دا میلاد قرآن دے وچ موجود سارے بولو حضور دا میلاد قرآن دے وچ موجود ساؤنڈ والو اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے تو انہوں پتہ ہے بھی کم از کم آج میری کوئی ایس ویلے تک کوئی چوتھی پنجویں تقریر ہے تو تواڈی انگلیاں دے جنبش نالی گال بننی ہے یہ دی آواز کھول دیو ایکو بالکل ٹھیک ہے ایکو نہیں ودانا آواز جتنی کھول سکتے ہو کھول دیو میں بالکل زور نہیں لانا ٹینشن نہیں لینی بھی ہو سکتا کوئی ڈبہ ہی نہ ساڑ جائے آج زور نہیں لاندہ میں بے فکر ہو جاؤ اللہ اپنے جزائے خیر عطا فرمائے آپ نے کاروبار اچھ میرا مالک برکتہ عطا فرمائے جی توجہ میرے حضور سے پیار کرنے والوں اساں قرآن تو ثابت کر سکنے ہاں بھئی میلاد جڑا اساں منایا ہے نا اے اپنے کولوں نہیں منایا بلکہ سانو اے آرڈر رب دیتا ہے آرڈر سانو ساڑھے رب دیتا ہے اے نبی دے میلاد مناون دا اسی اپنے کھوڑوں اے نہیں پہ مناندے تے رسمن تے رواجن بھی نہیں پہ مناندے قبلہ شاہ جی اے ذکر نبی پاک دا تے میلاد نبی پاک دا اووے جڑا رب دے قرآن دے وچ بھی ہے تے حضور دے فرمان دے وچ بھی ہے اگر کوئی بندہ ساڑھے کھولو حوالہ لوے تے حوالہ دیونو تیار تے باقی رہ گئی گل بھی حضور دا ذکر حضور دا میلاد منانا چاہیے دا کہ نہیں منانا چاہیے دا تے گل آپا ہی تھائی مقا دینی ہے بھئی جیڑا کام اللہ کرے تے شرک نہ ہوئے بدت نہ ہوئے او اگر بندہ کرے تے کیڑا شرک پہ ہوگا رب ہے میلاد منایا اللہ نے اپنے محبوب دا میلاد آپ منایا ہے توجہ کریا جے اللہ نے اپنے محبوب دا میلاد آپ منایا ہے اچھا پہلے اس منایا ہے پھر سانو حکم دیتا ہے اور تسا بھی مناؤ پہلے اس آپ منایا ہے پھر سانو حکم دیتا ہے بھی تسی بھی میرے نبی دا میلاد مناؤ تے جنہ دی اکھ ہے ویکھن والی انہاں نو قرآن وچ میلاد نظر آوندا ہے جنہ دی اکھ ہے ویکھن والی انہاں نو قرآن وچ محمد دا میلاد نظر آوندا ہے تے جدی اکھ نہ ہوے پھر اسی اونوں وکھاون نو تیار ہاں بندے دو قسم دے ایک قسم ہوئے جنہ دیاں اکھاں ہیں تے ویکھ کے انن میں گالو ناندی پیا کرنا کہ جڑے ویکھن دے باوجود اننے نو نانو نظر کوئی شے نہیں آندی بھئی ویکھیا تے ابو جہل بھی آ سرکار نو میلاد والے آقا نو او بظاہر تا ویکھ رہا ہا تے کیا آکھیا جاندا ہے بھئی اس ویکھیا سارے بولے آئے تے ویکھیا حضرت سیدنا ابو بکر صدیق بھی ہے ویکھیا حضرت ابو بکر صدیق بھی ہے معلوم ہویا ویکھن وچ فرق ہے اے بظاہر اکھا نامی ہوون تے اے
دل والی اکھ ٹھیک ہوے تے پھر گل بن جاندی ہے تے ابو بکر صدیق پاک او نے جنہاں نے میرے پیارے آقا کریم علیہ السلام دا اس ویلے ساتھ دتا جس ویلے سارا مکہ مخالفت پیا کردا ہے اس ویلے ابو بکر صدیق پاک حضور دے شانہ بشانہ کھڑے ہوئے تے اس ابو بکر صدیق پاک نے فرمایا رب کعبہ دی عزت دی قسم ہے جیڑا بندہ میرے محبوب دا میلاد مناوے میرے محبوب دا ذکر کرے گا اے لفظ موجود نے جیڑا بندہ میرے محبوب دا ذکر کرے گا میں ابو بکر اس ویلے تک جنت نہیں جاواں گا جدوں تک اس بندے نو اپنے نال نہ لے کے جا رہا ہوا سبحان اللہ نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سبحان حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں اس واسطے حضور دے میلاد دے متعلق اگر آج کوئی بندہ یہ سوال کرے نا جی یہ کتھے لکھیا ہے تے انہوں جواب کیسی دینا ہے نا لیکن اس جواب تو پہلے اتنی گل ضرور سمجھ جاؤ بھئی اس تو وڈا جاہل دنیا دے وچ بندہ نہیں ہو سکتا جیڑا کلمہ پڑھ کے تے مڑ سوال کرے کہ جی حضور دا میلاد کتھے لکھیا ہے حضور دا میلاد کتھے لکھیا ہے یہ دا ثبوت دیو تے میں کیا شاگرد نو ویکھو تے استاد دی قابلیت دا پتہ لگدا ہے شاگرد نو ویکھو استاد دی قابلیت دا پتہ لگدا ہے مقتدی نو ویکھو تے امام دا پتہ لگدا ہے تھوڑا جا مٹھا مٹھا بولے آئے متا ہو سکتا ہے کوئی پر اڈالا نہ آ جاوے تھوڑا جا ہوڑو ہوڑو بولے آئے اچھا جے اے تسا اچھے بولے ہو تے میں پھر آنا بھی تھوڑا جا ہوڑو بولو ایک باری ہاتھوں اچھے کر کے تے باواز بلند بولو سبحان اللہ میرے نبی سے پیار کرنے والے حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں آؤ گل نو اگے ٹوریے حضور نبی پاک علیہ السلام دا میلاد کتھے لکھے آئے اے دے اتے میں دلیل دینا چاہنا بھئی حضور دا میلاد قرآن دے وچ لکھے آئے میں آکھیا ہے بھئی شاگرد نو ویکھو استاد دا پتہ لگدا ہے مقتدی نو ویکھو امام دا پتہ لگدا ہے امام ہے نبیان دا سلطان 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 پچھو کھلومن والے 1,00,000 نبی رسول پیغمبر جیڑے 1,00,000 نبی رسول پیغمبر پچھے کھلو کے نماز نیت کے آکھن پچھے اس امام دے اللہ اکبر لوگوں زمانے والے اسے خاتم النبیین کہتے ہیں سبحان زمانے اللہ والے اسے خاتم النبیین کہتے ہیں میں کیا آؤ اگر شاگرد نو ویکھے استاد دے مقام دا پتہ لگدا ہے مقتدی نو ویکھ کے امام دی عزت دا پتہ لگدا ہے مقتدی دا نام عیسیٰ ہے سبحان اللہ مقتدی دا نام عیسیٰ ہے عیسیٰ روح اللہ عیسیٰ روح اللہ عیسیٰ روح اللہ تے جناب عیسیٰ پاک مقتدی ہے امام میرا نبی ہے سبحان اللہ امام میرا نبی ہے یہ قرآن پڑھئے کہ قرآن فرماندہ ہے عیسیٰ پاک دا جمنا عیسیٰ پاک دا دنیا تے آنا اللہ دا قرآن پہ بیان کردہ ہے رب دا قرآن فرماندہ ہے جناب مریم پاک نو حکم ہویا کہ ایک کعبہ ولادت دی جا نہیں تسی جنگل ہے چلے جاؤ توجہ ہے میں وہ ساری بات جڑی ہے وہ نہیں سنانی جو میرے موضوع دے نال اٹیچ ہے میں گل صرف وہ دسنا چاہنا جناب مریم پاک آ گئیاں جنگل دے وچ تے پیدا ہوئے جناب حضرت عیسیٰ روح اللہ کون پیدا ہوئے حضرت عیسیٰ پاک دی ولادت با سعادت ہوئی تے رب دی پاک بارگاہ چرد کیتی اللہ میری شادی بھی کوئی نہیں ہوئی میری شادی بھی کوئی نہیں ہوئی تے بچہ بھی پیدا ہو گیا ہے قوم سوال کرے گی قوم تے بڑی آکڑ خان دی قوم ہے ایک قوم بڑی
بڑی عجیب دی قوم ہے، قوم نے طرح طرح دے سوال کرنے تے میں جواب کے دیواں گی تے قرآن نے فرمایا جس ویلے قوم سوال کرے نا اے مریم تو اشارہ کرنا ہے کہ میں چپ دا روزہ رکھے ہویا ہے تے ایک گل کر دے بھی باقی میں جانا پھر میرا کام جانے توجہ ہے میرے آقا سے پیار کرنے والوں امام الانبیاء شب اسرا دے دولہ دے نال محبت اچ بیٹھنے والوں جناب حضرت مریم پاک پتر نو اٹھایا سینے نہ لایا تے آگئیاں واپس قومل تے گل ہوئی ہوا جیڑی گل حضرت مریم پاک نے کی تیا جدو آپ بستی چاہیاں قوم ساری کٹھی ہو گئی انہاں کیا مریم تیرا باپ بھی اللہ تیری ماں بھی اللہ تیری شادی بھی نہیں ہوئی تے پتر کیویں پیدا ہو گیا آپ نو او حکم نامہ جس ویلے گل سنی نا تے جناب ذہن دے اتے اتنا وزن آیا او گل بھول گئی تے آکھیا میرے کولوں نہ پوچھو اے جڑا آیا ہے اے دے کولوں پوچھو بھئی یہ کیویں آیا ہے اے دے کولوں پوچھو بھئی یہ کیویں آیا ہے تے جناب حضرت عیسیٰ پاک دے طرف او ویکھ کے آدن بھئی اے چاند گھنٹیاں دا بچہ ہے اے بھی بھلا بلند ہے اے بچہ بھلا بلند ہے تے جناب مریم پاک نے آکھیا تسی پوچھو تے صحیح موڑ اے جانے تے دا خدا جانے قوم سوال پہ کر دیئے اے مریم اتنی عمر دا بچہ نہیں بول دا لیکن رب قعبہ دی عزت دی قسمیں جس ویلے حضرت مریم پاک دی عزت تے حرف آن لگا تے چاند گھنٹیاں دی ظاہری عمر ہے جناب حضرت عیسیٰ پاک دی تے ماں دی عزت واسطے جناب حضرت عیسیٰ پاک بولے تھوڑا جا اچھی بولے آئے آؤ میرے نبی دے نال پیار فرمان والے حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں میرے تے توڑے لجپال آقا امام الانبیاء سرکار دا مقتدی ہے آؤ سنو شان جناب حضرت عیسیٰ روح اللہ آپ بول پہ اپنی ماں دی گود دی اندر اور فرمایا لوگوں طرح طرح دے سوال نہ کرو میری اماں بڑی پاک دامن ہے تے میں اللہ دا نبی بن کے آیا تے کلا نہیں آیا اللہ نے میں نو کتاب بھی عطا فرمائی ہے عیسیٰ روح اللہ ہے جدہ میلاد اسا پہ کرنے اے محمد الرسول اللہ ہے آؤ میرے آقا دے نال پیار کرنو والو حضور دے غلامو شمع رسالت دے پروانو جناب امام الانبیاء سرکار دا میلاد منان والو اللہ دے محبوب دا میلاد اللہ رب العالمین میں خود منایا عالم ارواح دے وچ چلیے آؤ اللہ رب العالمین میں عالم ارواح دے وچ دو جلسیاں دا انعقاد فرمایا ایک نو میلاد مصطفیٰ کیا جاندا ہے ایک نو توحید آکھیا جاندا ہے وحدانیت دا جلسہ یا کیا جاتا ہے رب العالمین و خالق کائنات نے جس ویلے نبی پاک دے میلاد دا جلسے دا انعقاد فرمایا کسے غیر نو نہیں بلایا اس جلسے دے اندر کل نبی رسول پیغمبر آئے رب نے فرمایا نبی و رسول و پیغمبرو تو انہوں نبوت دیتی ہوئے رسالت دیتی ہوئے پھر تو اڈے وچ میرا رسول آ جائے ایدی تباہ کرنی ہے پیروی کرنی رب نے فرمایا جدو میرا رسول آ جائے پھر اتباع کرنی ہے اج اسی نعرہ ختم نبوت دلا کے اے او کو جانے لوگوں او نبی ختم نبوت دا تاج پا کے اسا گناہگاراں دے درمیان آ گیا ہے فرق صرف اتنا ہے کہ رب فرمایا جدو آ جائے پھر اتباع کرے آجے آج اسی آنیا کہ او اللہ دا نبی ساڑھے ویچ آ گیا ہے دوسری بات جناب عیسیٰ پاک کھلوتے ہیں جوانی دا عالم تے قوم نو بلایا ہویا ہے تے فرمایا ہے میری قوم میں تو انو ایک پیغام دے من آیا کہ کرن آیا ایک پیغام دینا آیا قوم سوال کیتا اے اللہ دے نبی دسو کہ پیغام دینا چاہندے ہو فرمایا میں تو انو صرف اتنا دسن آیا کہ میرے تو بعد جڑا رسول آ رہے ہیں نا وہ بڑا عظمت والا ہے ایک بار یاد بلند کر کے جڑا میرے تو بعد رسول آ رہے ہیں نا
جڑا میرے تو بعد رسول آ رہا ہے نا وہ رسول بڑی عظمت والا ہے تے انہاں دا نام نامی اس میں گرامی جناب احمد و محمد ہوئے گا۔ اے اللہ دے پیارے پیغمبر حضرت عیسیٰ پاک نے خطاب فرمایا اپنی قوم دے نال 650 سال سرکار دی ولادت تو پہلے، بولو کتنے سو سال؟ 650 سال پہلے قوم دے سامنے جناب حضرت عیسیٰ روح اللہ خطاب پہ فرمان دیں، حضرت عیسیٰ روح اللہ خطاب پہ کر دیں کہ میرے تو بعد اور رسول آ رہا ہے عظمت والا، مقام والا، شان والا، بلندی والا رسول آ رہا ہے۔ عیسیٰ پاک بھی آ دیں آ رہا ہے اساں صرف اتنا نیا او ختم نبوت دا تاج پا کے آگے آئے۔ تو میرے آقا دے نال پیار فرمان آلے ہو، اس واسطے ایس معاملے دوتے لڑائی تے جھگڑا نہ کریا کرو کہ جی حضور دا ملاد کتے لکھے ہے۔ تسی تے سارے الحمدللہ سٹیج سمیت جتنے آپا سارے بیٹھے ہیں، اسی حضور دے ملاد دے قائل، حضور دے مراج دے قائل، اسی آقا کریم علیہ السلام دی ہر شان، ہر صفت ذاتی صفاتی دا اقرار کرنے والے، اسی تے خوش نصیب ہاں، اسی کسے دنیا دار دا پیار پلے نہیں پایا، ساڑھے دلان دے وچ پیار مدینے دے تاجدار دا ہے۔ اور یقین منو اے جڑی نعمت ہے نا پیار علی سرکار دے پیار علی، اس نعمت نے قیامت والے دن بھی کم آنا ہے تے آج بھی سرکار دی یہ نعمت ہی ساڑھے کم آ رہی ہے۔ آؤ میرے آقا دے نال پیار فرمان والے حضور دے غلام آؤ، شمع رسالت دے پروانو ہندوستان دے اندر سارا پنڈ ہندوان دا، سارا پنڈی غیر مسلمہ دا ہے، ایک نبی دا نوکر ہے، ایک نبی دا غلام ہے۔ ادھی رات دا ویلا آپ بھی اٹھ پیا، پال بچیاں میں اٹھا کے، بیوی نو اٹھا کے منہ مدینے والے پاسے کر لیا، حضور دا ذکر شروع کر دیتا ہے۔ آج بھی ذکر جاری، کل بھی جاری، پرسوں بھی جاری، ہر رات ادھی رات دے ویلے اٹھ پیندا ہے، آکھی اپنے محبوب دا ذکر شروع کر دیندا ہے۔ جدوں حضور دا نام لیندا ہے، آنڈیاں گوانڈیاں دے بال اٹھن لگ پے حیمت غیر مسلمان دے بال، پر جس ویلے نام محمد آندا ہے آندے نبو جی اے نام بڑا پیارا لگدا ہے، اے نام اساں وی لینا چاہنے آ، حضور دا نام اساں وی لینا چاہنے ہاں۔ اے صبح دا ٹائم ہویا تے سارا محلہ جناب کٹھا ہو کے تے آگیا نمبردار دے بوئے تے آندے نمبردار جی تباہ و برباد ہو گئے تے کام بڑا خراب پہ ہوندہ ہے، کک پلے نہیں رہنا اپنے۔ اس آگیا کی ہویا ہے؟ آندہ ہویا اے وے بیو جڑا مسلمانہ دا گھر ہے نا، او ادھی رات دا ٹائم ہوندہ ہے تے اپنے محبوب دا ذکر شروع کر دیندہ ہے تے ساڑھے آرام اچھ خلل ہوندہ ہے تے بچے بھی اٹھ جاندیں، بیدار ہو جاندیں تے معاملہ بڑا خراب ہو جانا ہے، لہذا ہے دا کوئی ٹونا کرو۔ نمبردار نے ایک بندہ گلیا جا بلا کے لیا، حضور دا غلام آیا، اے عالم تخیل دی دنیا پرواز کیتی نا تے رب فرمایا ہے ملائکہ اب ذرا دیکھنا میرے محبوب کی عزت و ناموس کا پہرےدار اپنے گھر سے کیسے نکلتا ہے، میرے آقا کی عزت و ناموس کا چوکیدار گھر سے کیسے نکلتا ہے۔ اے بندہ گیا جا کے بوا کھٹکھٹایا کہ حضور دا نوکر باہر آیا، ہاں بھئی کیویں آیا ہے؟ اس آکے نمبردار پہ بلاندائی، اللہ چل تو میں آیا۔ اے حضور دا غلام اپنے گھروں جو نکلے ہے نا، حضور دا غلام اپنے گھروں نکلے ہے، حضور دا نوکر اپنے گھروں نکلے ہے، چلدا چلدا نمبردار دا ڈیرا آ گیا۔ ہاں بھئی نمبردار خیر ہے کیویں بلایا؟ اکھن لگا اے جڑی ساری پرے آئی بیٹھی ہے نا، اے تیرے پروں آئیے، تیری شکایت لے کے آئیے۔ اس آکے خیر ہوئے کیشہ شکایت لے کے آئیں، میں کدی نہ نو تکلیف نہیں دیتی۔ اس آکے تیری یہ شکایت اے لے کے آئیں۔ اس آکے نمبردار صاحب پھر کرو فیصلہ جڑا تُشا کرنا ہے۔ نمبردار نے آکے دو گلہ میں کرنے لگا، انہا دو چو چونلا جڑی چنگی لگ دی ہے، جڑی گل تینو پساندے ہو چونلا۔ اس آکے 10 کیڑیاں گلن، آکھن لگا پہلی گل لے وے کہ نبی دا ذکر چھوڑ دے۔ کہ کار نبی دا
ذکر چھوڑ دے تے دوئی گل ہے جے ذکر نہیں چھوڑ دا پھر پینڈ چھوڑ دے اے دو گلان انہاں دو جڑی چنگی لگ دی ہے کر لا اس آکھیا نمبردارا یار دے نام تے کچھ نہیں ہو منگیا نمبردارا یار دے نام تے کچھ نہیں ہو منگیا اس آکھیا میں پینڈ پیا چھڑانا تنو تکلیف نہیں ہوئی اس آکھیا کیڑے پینڈ دی پیا گل کرنا ہے تے دی ترجمانی کیتی ہے حضور امیر المجاہدین نے تھوڑا جا اچھی بولے آئے اچھا جیڑا اس ویلے بابے دے نا تے نہیں بول سکتا نا پھر سانو شک پہندہ ہے بھئی یا تے انہوں بابے اور نال کوئی روڑا ہے تے یا پھر ختم نبوت نال اس بندے نو کوئی مسئلہ ہے تے جنو کوئی مسئلہ نہیں ذرا بلند آواز تل آ کے آنکھوں سراؤ سبحان اللہ حضور دے غلامو شمر رسالت بابا جی نے نا ایک دفعہ فرمایا مدرسے گیا پڑھن واسطے تے واپس آ گیا گھر تے اماں نو آ کے اماں میں کوئی نہیں جانا پڑھن اماں جی میں پڑھن کوئی نہیں جانا کیوں آخے جی سفر بڑا ہے فرمایا نہیں پترا جڑے جوان ہوندے نا دلیر ہوندے جڑے شیر ہوندے او جڑے پاسے ٹر جاون انہاں دا وطن ہوئی ہوندا انہاں دا علاقہ تے انہاں دا دیش ہوئی ہوندا ہے اور حضور دے غلامو شمر رسالت دے پروانو اس بھی آکھیا اس آکھیا کیڑے پنڈ دی پیا گل کرنا ہے کیڑے چک دی پیا گل کرنا ہے سانو نہ اس پنڈ دی لوڑ ہے نہ اس چک دی لوڑ ہے جتے سانو ساڈے یار دا نام نہ لین دیتا جا رہا ہوئے اسا پنڈ چھوڑ سکنے ہاں کدی یار نال بے وفائی نہیں کر سکتے اس آکھیا اے نمبردار تو کچھ بھی نہیں منگیا یار دے نا تے اس آکھیا چک پیا چھڑانا کوئی مسئلہ نہیں اس آکھیا تو چک دی پیا گل کرنا ہے اگر یار دے نام تے سولی تے لٹکا میں آنا تے سولی دا پھندا چوم کے میں سینے لاوا ہاں تے چوم کے گلے پاوا ہاں تاکہ کائنات والے انہوں پتہ لگ جائے اور جڑا حضور دا ہو جاندہ ہے پھر مالک خودی کدی بھی کانڈ نہیں لگنا زندہ باد زندہ باد زندہ باد حضور دے غلام شمع رسالت دے پروانو آیا ٹی وی نال بچے نال اکھاں دے وچوں اتھرو روندا پیا ہے فراق کے امام الانبیاء دے اندر سونیا مہربانی فرما ایک تے جھلک دکھا دے کہ بابا جی ٹردے ٹردے نا پنڈ دی حد مک گئی تے جنگل آ گیا جنگل وچ بابا جی کلی لا کے بیٹھ گئے اگے ادھی رات دا ویلا ہویا تے ذکر کر دیا نا شام دا ہی ٹائم ہے تے ذکر پاک ذات دا سبحان اللہ ذکر شروع کر دیتا 1 گھنٹہ گزر گیا 2 گھنٹے گزر گئے 3 گھنٹے گزر گئے تے جناب پچھلی رات دا ٹائم ہو گیا تے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگن والیاں کارن کھلا ہے دروازہ میرے آقا دے نال پیار فرمانا لیو رب العالمین خالق کے کائنات نے فرمایا اے حضور دے غلام پریشان نہ ہو اے ذرا سورج تے چڑھن دے اگر انہاں دے جانور آ کے تیری کلی دا طواف نہ کرن تے محمد دا رب نہ اللہ سبحان اللہ ہویا انج ادھر سورج چڑھیا تھا یہ ایک سیاسی مسئلہ تھا میں کیا یہ تہاڈے واسطے سیاسی ہے ساڈے واسطے ایمان دا مسئلہ ہے ساڈے واسطے ایمان دا مسئلہ ہے اسی جیلاں جا سکنے ہاں اسی گردناں کٹا سکنے ہاں اسی فیض آباد دا چوک بھی آباد کر سکنے ہاں لاہور دا یتیم خانہ چوک بھی آباد کر سکنے ہاں لیکن کدی بھی کسی غدار دے ہاتھ وچ ہاتھ نہیں دے سکتے اے ساڈا اعلان ہے اے ساڈا اعلان ہے باویں ساڈی کلی دا ککھ بھی نہ رہے لیکن یاد رکھیا جے کدی بھی کسی غدار دے نال اساں جناب جفیاں نہیں پا سکدے تے انہاں نوں اپنے موڈیاں دے نال نہیں لا سکدے اس واسطے کہ اسی او نہیں ہاں بھی کدی اس پاسے تے کدی اس پاسے تے کدی تریے پاسے تے کدی چوتھے پاسے نا اسا جنہ سائیاں دے لڑ لگے ہیں نا او سائیں بڑے لجپال نے تے انہاں سائیاں فرمایا دل اکو جگہ تے دین دا نا ہے اے دل دو دو ترے ترے جگہ تے نہیں دیتا جاندہ دل اکو جگہ تے دیتا جاندہ ہے تے جتھے اساں دل دیتا ہے نا ساڈے بابا جی امیر المجاہدین نے ساڈا سودا بازار مصطفیٰ دے وچ کر چھوڑیا ہاں ساڈا سودا بازار مصطفیٰ ہو گیا ہے اس واسطے محترم حضرات گرفتار ہو گیا بندہ اس آکے گرفتاری دے سکنے ہاں پر حضور نال غداری نہیں ہوندی گرفتاری دیتی گرفتار کر لیا لے کے جناب اس جگہ تے آگئے جتھے آگ پہ بڑھے تے دو نوجوان ایک نے اے موڈے تو پکڑے ہویا دوسرے نے اے موڈے تو پکڑے ہویا تے آگ دے وال لے کے ٹورے نا تے بابا جی فرمان لگے پیشاں ہٹ جاؤ چھڑ دیو میں نو انہاں کیا چھڑ دیاں گے تے نس جائیں گا اس آکے تو انہوں کہا کہ اسی نسن آلے اسی تے میدان اچھ کھلون آلے ہیں
جیڑا بندہ تواڈے چوئے نا میدان وچ کھلوون والا گلاں نال نہیں عمل نال او ذرا ایک واری ہاتھ بلند فرماوے تے ختم نبوت دا نعرہ لاوے پتہ لگ جاوے حضور دا دیوانہ بیٹھا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک دو میں ہاتھ بلند فرماؤ ذرا دو میں ہاتھ بلند کرو رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں او جا کیا سی گرفتاریاں دے سکنے ہیں کیڑا ڈا مسئلہ ہے تے اس واسطے نہ کوئی اودو مسئلہ ہے حضور دے غلام نو نہ کوئی آج مسئلہ ہے اے تے انہاں احباب کو پوچھو جنہاں نے اس واری گرفتاریاں دیتیاں نا حضور دے عزت و ناموس واسطے تے جس تھانے دے وچ اسا رہے 24 دن ریمانڈ دے وچ 24 دن ریمانڈ دے جدوں ساڈی اوتھوں اسی جوڈیشل ہوئے تے بعد وچ 2 مہینے اسی جیل وچ بھی رہے تے او جدوں اسی اوتھوں جیل وچوں وی الحمدللہ مالک نے عزت عطا فرمائی تے اسی پھر تھانے وچ اسی ملن واسطے گئے اسی جا کے انہاں واقعہ بھی ہے ویکھ لو اسی اج بھی موجود ہاں تے جنہ ساڈے اوتے ظلم کیتا مالک نے اے او جیا کام کیتا بھئی اسی حالے اندر سی تے او ٹر گیا او کوئی نہ رہا او دفع ہو گیا تے مالکہ نے فرمایا جی اگر کم مالکہ نہ کرو گے تے پھر کانڈ نہیں لگ دی تے پھر سانو پولیس والے نہیں آکیا جنی دن تسی رہے ہو نا ساڈے کو چنگی رونق لگی رہی ہے تو اڈے تو بغیر تے رونا کی کوئی نہیں میں کہتے پھر مقدر دی گل ہے اے تے پھر نصیب دی گل ہے نا اسی کیڑا جناب کوئی دنیا داری واسطے آئے سا جس کریم آقا دی عزت واسطے آئے سا مالک کانڈ نہیں لگن دین دے تے پھر او جڑا اوش ویلے غیر مسلم دی آنکھیں چک پا کے پہ گل کردہ ہا پھر مصطفیٰ کریم دی بھی آواز تے آئی ہوئے گی نا اے محمد دے غلام گھبرانا ترنا تیرا کام میں مدد ساڑی تیرے نال آ جائے گی تے بابا جی بھی یہ فرماندے سن کہ اسی فیض آباد کوئی ایویں گئے ہیں سانو گلیا گیا ہے سانو فیض آباد گلیا گیا ہے تے اسی گئے ہیں تے پھر جڑے گلہ نالے نو کانڈ تے نہیں نہ لگن دے او پھر رسوات نہیں ہومن دیں دے تو دوستانے زی وقار او بابا جی نے آکھے تُسی چھوڑ دے ہو تے میں آپ پہ ٹور جاؤں گا بابا جی نے ایک قدم چایا روضہ رسول حرکت چایا اللہ اے بندہ تیرا ہے تے نوکر میرا ہے جی اگر آج یہ سڑ گیا نا تے پھر لوکاں نے آکھنا ہے نا حضور دا لیندہ تے پھر سڑ گیا یا اللہ فرما تے ان آگ دے وے ساڑنا نہیں رب نے فرمایا نہیں آگ ذرا سنبھل جا ہیں تو آگ پر آج دا استقبال کر کے دس بھی تو آگ کہیں دے واسطے ہیں تو آگ کہیں دے واسطے تے گلزار کہیں دے واسطے اے حضور دا نوکر آیا آگ دے ویچ اکھا جو اتھرو یا رسول اللہ مہربانی فرماؤ وقت اخیر آگیا ہے شفقت فرماؤ تے دیدار دی جھلک عطا فرماؤ سارے حجاب ہٹ گئے میرے مصطفیٰ تشریف لے آئے حضور سینے نہ لایا فرمایا پریشان نہ ہو رج کے دیدار بھی کر لا اگر اینا نے بے وفائی کیتی ہے تے تاکی ہویا اسا ویخ لے آئے تو عشق دی منزل تے چڑھ گیا ہے اور عشق دی ریت ہے جگ تو جدا نہ را ویخ دی نہ قرآ ویخ دی اے جھکا دے دی عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویخ دی نہ کعبہ تے نہ کربلا ویخ دی حضور نے فرمایا جتنی دیر آگ بڑھ دی روے بیٹھا رہو تیرا کپڑا بھی نہیں چھڑے گا 3 دن تک آگ بڑھدی رہی تھی حضور دا غلام بیٹھا رہا 3 دن تو بعد جدو آگ رکی نا تے لوگ ویکھ کے حیران بھی کپڑا بھی میڑا نہیں ہویا کپڑا سڑیا بھی نہیں تے بابا بیٹھا اللہ اللہ کرے بابا جی بیٹھ کے اللہ اللہ پہ کرن تے آگ جدو ختم ہوگی بابا جی اٹھے تے اٹھ کے ٹور پہ تے ساری قوم اینج کر کے ہاتھ جوڑ کے کھڑو گئی آدن بابا جی مہربانی کرو اسا من گئے تو سمی سچے
بس اختتام ہو گیا پیغام دے کے میں اپنی حاضری نو کلوز کر رہا چونکہ نماز عصر بھی پڑھنی ہے حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں کریم آقا دے نال محبت کرنا لو وہ سارے ہاتھ جوڑ کے کھلو کے آدن بابا جی مہربانی کرو اسا من گئے تساں بھی سچے قرآن بھی سچا خدا بھی سچا امام الانبیاء بھی سچا مہربانی فرماؤ کلمہ پڑھاؤ اپنے محبوب دا نوکر بناؤ حضور دا پڑھایا کلمہ تے بن گیا محمد عربی دا نوکر تے بابا جی ٹولن لگے نا تے قوم آکھن لگی بابا جی ہونا سا نہیں جان دینا فرمایا نہیں ٹکٹ دیتا ہے مدینے دے تاجدار رہنا نہیں جانا مدینے کریم آقا دے نال پیار فرمان آلے ہو حضور علیہ السلام دا نوکر تریا بیوی نال بچے نال چلدا جدو آیا نا مدینہ شریف دیاں وادیاں دے بالکل قریب تے ویکھیا بہت بڑا ہجوم لگا ہویا تے نبی پاک دے نوکر کھلوتے ہوئے تے ایک سیانی عمر دا بندہ ود کے اگے آ کے آدھا ہے اے محمد موسیٰ کی حال ہے اس آکھیا جی حال تا میرا ٹھیک ہے پر میں نے دسو توانو میرا نا کہیں دسے توانو میرا نا کہیں دسے اس آکھیا ایڈا کملا نہ بان ایڈا بھولا نہ بان جس کریم آقا تینو آگے چھ دیدار کروایا ہے نا اس مدینے آلے سارے مدینے تے کرم فرمایا ہے دیدار بھی عطا کروایا ہے تے نالے حکم فرمایا ہے فلاں دے فلاں ٹائم فلاں وقت تے میرا فلاں نامی غلام آ رہا ہے تے او دا اے کارنامہ ہے تے تسی اٹھ کے باہر نکل کے او دا استقبال کرے آجے جیڑا حضور دے ذکر تو نہ رکے او دا تے مدینے آلہ کراوے استقبال جیڑا حضور دے نا تے گردنہ کراوے تے پھر آکے تاجدار ختم نبوت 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 پھر وہ منظر تے تکن آلہ ہوئے گا جدو حضور دا دیوانہ گردن کٹوا کے حضور دی ختم نبوت دا اگر نعرہ لا گیا ہے تو انسان کو خطاب آتا ہے سونے مدینے آلے آقا دا دیدار نصیب ہو رہا ہے محترم حضرات دعا ہے رب لب جزل کی بارگاہ حریم ناز کے اندر اللہ کریم تواڈی نفیست کی حاضری اپنی بارگاہ قبول فرمائے تمام دوست احباب ذرا تشریف رکھیا جی آخری پیغام میں دینا چاہنا آؤ حضور دے دین دے نال کھڑے ہو جاؤ حضور دے دین دے نال وفا کرو اور حضور دے دین دے نال انج وفا کرو جویں وفا کرن دا حق ہے اسا جڑا بھی دین دا کم کرنا ہے دنیا داراں واسطے نہیں اسا دین دا کم کرنا ہے اللہ اور اس دے رسول دی رضا واسطے اور جدوں انہاں دی رضا واسطے کم کیتا جائے پھر مالک کرم نوازی انشاءاللہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 اور تسا سارے میں گزارش کرنا کہ اس ادارے واسطے ہر بندہ دن رات محنت کرے اپنے اس ادارے نو کامیاب کرو اس نو اپنا مرکزی ادارہ بناؤ تواڈے اس ادارے دے وچ پورے پاکستان چوں طلباء آ کے پڑھن اور تواڈے اس علاقے دے وچ امام الانبیاء سرکار دی عزت و ناموس اور حضور دی ختم نبوت دا پرچم مزید بلند ہوے اے دے واسطے سارے بندے کوشش کر کے ادارے دے جڑے انتظامیہ نے احباب نے جتنے بھی انہاں سارے دے نال تعاون فرماؤ اور حافظ غلام شبیر رضوی سلطانی صاحب جو کہ پرنسپل نے ادارے دے انہاں دے نال محبت فرماؤ اور اس ادارے دے واسطے ہر بندہ بڑھ چڑھ کے انہاں نال تعاون کرے
روپیے اس ادارے واسطے محنت کرو گے انشاءاللہ بھی آکھو تے ہاتھ بھی چاہو ذرا اے ادارہ اگر بن گیا تے اے دے وچ سب تو زیادہ فائدہ تہاڈا ہوئے گا تہاڈیاں نسلاں سمر جان گیاں تہاڈیاں نسلاں آباد ہو جان گیاں اور جدوں ساڈیاں نسلاں چ قرآن اور حدیث آ جائے گی پھر جناب سانو اے دھرنے نہیں دینے پین گے پھر جناب والا ہر گھر دے اندر اس بات نو جناب بڑی توجہ دے نال سنیا جا رہا ہوئے گا پھر جناب سانو گلی گلی نگر نگر بستی بستی کریا کریا جا کے نہیں جانا پائے گا ایتے پھر جدو آواز بلند ہوئے گی تے ہر بندہ اپنی جسامت نال اپنی توفیق دے نال اٹھے گا اور ہر بندہ آکھے گا میں محافظ ختم نبوت ہوں میں حضور کے لیے جان دوں گا میں حضور کے لیے مال دوں گا میں حضور کے لیے تن من دھن کی بازی لگاؤں گا یہ اس وقت ہوگا جب ہمارے سینوں میں قرآن بھی ہوگا مدینے والے کا فرمان بھی ہوگا اس واسطے سارے احباب نے کوشش کرنی ہے